رب دے ہاں دا کوئی مقام نہیں. آئیے اگے چلا. سکا تابی گزرے نے حضرت ابو سفیان بن سعید الثوری رحمت اللہ علیہ 161 ہجری فوت ہوندے نے. آندے نے من زعم ان علیاً کان احق بالولایت منہما فقد خطا ابا بکر و عمر والمہاجرین والانصار وما اراہ یرتفع لہ ما ھذا عمل الی السماء. جیڑا بندہ کہندا ہے کہ ابو بکر و عمر دا حق نہیں سی خلافت دا حق تے علی دا سی, اونا علی کولوں خلافت کھو لئی. حضرت امام سفیان بن سعید الثوری کہندے نے او لوگو جیڑا بندہ مہاجرین تے انصار نو غلط سمجھدا ہے کہ اونا غلط فیصلہ کیتا ہے, علی نو خلافت نہیں دتی ابو بکر نو دتی ہے, ابو بکر تو بعد پھر علی دا حق سی عمر نو دتی.